صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ ایک پنجابی کلام حضور کی بارگاہ میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھنے کے ساتھ حاصل کر رہا ہوں۔ کھڑے ہون فرشتے جس در تے اس درد آیا سے درد آیا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس درد اس درد آیا کیا ہو سی جس گھر وچ زہرا گھر دایا عالم کیا ہو سی جس گھر وچ سیدہ پاک ہووے اس درد آیا عالم کیا ہو سی تے سرکار سرکار دا رتبہ باج خدا کوئی جاندا تے پہچاندا نہیں ہووے عرش تے قدمین تھلے اوندے سر دایا عالم کیا ہو سی ہووے عرش جتے قدمین تھلے اوندے سر دایا عالم کیا ہو سی۔ اور آخری شعر پیش کر رہا ہوں کہ ابو بکر بردایا عالم کیا ہو سی اینا دل دے چھڑیا جس دل بردایا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے
در مصطفیٰ کی باتیں